والمدح لله والقدرة لله والعظمة لله والهيبة لله والهيبة لله والأمر لله والحكم لله الذي جعل لنا نبيا دليلا بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا محبوبا مقصودا معصوما مطلوبا محمودا محمودا محمدا عبده ورسوله ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الذات لا شريك له الصفات لا شريك له الآيات لا شريك له الحياة لا شريك له العظمة لا شريك له القدرة لا شريك له الكبرياء لا شريك له ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وبيمينه لا شريك له وبيساره لا شريك له وبفوقه لا شريك له وبتحته لا شريك له ثم نشهد أن سيدنا معصومنا سيدنا مطلوبنا محمودنا قسمتنا وعصمتنا شرافتنا إمامتنا أحمد الأنبياء أعظم الأنبياء أشرف الأنبياء أحسن الأنبياء رئيس الأنبياء خطيب الأنبياء عظيم الأنبياء نبي الأنبياء محمدا المصطفى ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء
ولكن لا تشعرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ جنہ دے دل دے اندر آقا دی جتنی محبت ہے، پیار ہے، اور اللہ نے جتنی اچھی آواز دیتی ہے، اس عقیدت محبت دے نال، پیار دے نال سونے دے ذات درود پاک پڑھ لو، اچھی آواز دے نال پڑھ لو۔ جنہاں نوں درود پاک آندا وہ محبت دے نال پڑھ لو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ پڑھئے اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم صلی علی محمد صلی علی جمال محمد صلی علی کمال محمد صلی علی احوال محمد صلی علی دستار محمد صلی علی گفتار محمد صلی علی رفتار محمد صلی علی معیار اقرار اظہار انکار محمد۔ اللہم صلی علی اسم محمد رسم محمد بزم قزم نظم محمد۔ اللہم صلی علی صداقت محمد صلی علی عدالت محمد صلی علی سخامت شرافت شجاعت امامت خطابت لطافت ذہانت محمد۔ اللہم صلی علی مزاج محمد صلی علی ازواج محمد صلی علی معراج محمد بلغ العلا بکمال محمد کشف الدجا بجمال محمد حسنت جمیع خصال محمد صلو علیہ وآل محمد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ من عمر نو عمر دراز ہوئی تشالا ہووے عمر دا دردی۔ من عمر نو عمر دراز ہووی تشالا ہووے عمر دا دردی۔ اس عمر دے در تے لکھاں دی میں ویکھی عمر سنور دی۔ تے اس عمر دا شان حسین تو پوچھے او گھر عمر دھی ہے دردی۔ حیران ہے طاہر او باج عمر دے کیویں پئی عمر گزر دی۔
تے میرے پیر حسین دی عظمت نو کر سکدا کون بیانے جے ماں زہرا دی جھولے وچ ہووے سمجھیا پاک قرآن تے جنہ دو جگ دے سردار نبی دی ہووے چوسی امین زبانے انہاں صبر کتاب وچ کربل دے بھاویں کس گئے پتار جوان انتہائی لائق صد تعظیم و تکریم واجب الاحترام قابل صد احترام معزز سامعین حاضرین کرام عزیز ساتھیوں بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات محترم سارے حضرات دے علم دے اندر ہے کہ ماشاءاللہ سالانہ جلسہ ہوندا ہے بھائی اشفاق صاحب حافظ محفوظ الہی صاحب اور انہاں دے رفقا مل کے محنت کردے نے اور ایک خوبصورت محفل سجاندے نے سارے حضرات دعا کرو اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں خدمتاں کاوشانوں اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اللہ تعالیٰ تون میں سارے مسلمانوں صحیح معنی دے اندر مسلمان بنن دی توفیق نصیب فرمائے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا سچا سچا پکا عاشق اور غلام بنائے اللہ تون میں سارے مسلمانوں صحابہ اہل بیت دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے حضرات محترم سارے حضرات میں مؤدبانہ گزارش کروں گا ایک دفعہ سارے حضرات محبت دے نال درود شریف پڑھ لو کوئی زبان خاموش اور محروم نہ رہے سارے حضرات محبت دے نال پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید جنہ جنہ درود پاک پڑھیا انہاں دے کے گزارش ہے وہ تھوڑا تھوڑا قریب آ ونجو جنہ درود پاک پڑھیا جنہ نہیں پڑھا بشک دو فٹ پیچھے ہو ونجو اللہ تون جزائے خیر عطا فرمائے ادب دا تقاضا ہے اسی اللہ دے گھر دے اندر بیٹھے ہیں ادب دا تقاضا ہے کہ جتھے اللہ اور اللہ دے رسول دی گل بات ہو رہی ہوئے انسان اپنی دنیاوی گفتگو نو ترک کر دے ختم کر دے اور توجہ دے نال اللہ اور اللہ دے رسول دی گل بات نو سنے اور دنیاوی گفتگو کرنا مسجد دے اندر حرام ہے لہذا سارے حضرات نو میں مؤدبانہ گزارش کروں گا کہ اللہ دا گھر ہے سارے حضرات توجہ کرو اور توجہ دے نال اللہ اور اللہ دے رسول دی گل بات نو سنو حضرات محترم توجہ فرماؤ الحمدللہ اسی سنی ہاں اسی صحابہ نو بھی مندے ہاں اہل بیت نو بھی مندے ہاں ساڑی ایک اک صحابہ ہیں اور دوسری اک اہل بیت ہیں نہ صحابہ تو وکھرا گزارا ہو سکدا نہ اہل بیت تو وکھرا گزارا ہو سکدا ہے الحمدللہ اسی اہل سنت والجماعتاں ساڑا عقیدہ اور نظریہ ہے کہ اسی صحابہ دے بھی نوکر تے غلام ہاں اور اہل بیت دے بھی نوکر تے غلام ہاں صحابہ در والے ہیں اہل بیت گھر والے ہیں اسی اہل بیت دے اسی گھر والے دے بھی نوکر تے غلام ہاں در والے دے بھی نوکر تے غلام ہاں بلکہ اسی انہاں دے بھی نوکر تے غلام ہاں جڑے میرے پاک پیغمبر دے در دے اتے دلہا بن کے آئے اور اسی انہاں دے بھی نوکر تے غلام ہاں جنہاں دے گھر میرا محمد خود دلہا بن کے گیا ہے جنہاں نو سمجھ آیا کو سبحان اللہ صحابہ اہل بیت دے سچے دیوانے آکھن سبحان اللہ جنہاں نو صحابہ نال اہل بیت دے نال سچی محبت آکھن سبحان اللہ حضرات محترم یکم محرم الحرام نو سیدنا فاروق اعظم داماد حیدر مراد پیغمبر خلیفہ دوم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت ہے
اور 10 محرم الحرام نو نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے خاندان والیاں نے میدان کربلا دے اندر جام شہادت نوش فرمایا۔ تا دعا ہے دوستو بزرگو اللہ تون من صحابہ اہل بیت دا سچا غلام بنائے، انہاں دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ میں تھوڑا جا ذکر اپنے پیر عمر دا کرنا چاہنا اور تھوڑا جا ذکر انشاءاللہ پیر حسین دا کرانگا۔ انشاءاللہ تسی توجہ کرسو تو اڈا ایمان تازہ ہو سی۔ کون عمر؟ توجہ کرو مسلمانوں، الحمدللہ اللہ تعالی میرے ہوتے خاص فضل فرمایا، کرم فرمایا۔ اللہ تعالی میں اس نبی دا امتی اور غلام بنایا جڑا نبی سارے نبیاں سارے رسولاں سارے پیغمبران دا سردار ہے۔ جی میں میرا پیغمبر سارے نبیاں سارے رسولاں سارے پیغمبران دا سردار ہے، اللہ نے اپنے پاک پیغمبر نو جڑے یار عطا فرمائن او یار بھی آلہ ہیں۔ محبت نے اللہ کو سبحان اللہ۔ جی میں میرا پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی عظمت شان بلند ہے، انہیں میرے پاک پیغمبر دی عظمت شان بلند ہے۔ آکو سبحان اللہ۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بیت اللہ دے اندر اللہ دے گھر دے اندر اللہ دے کولوں دعا کیتی، سونے پیر عمر نو منگیا۔ سونے پیر عمر نو منگیا۔ توجہ کرے آئے مسلمانوں، تو تے میں اگر بازار دے اندر جاویے کوئی چیز خریدن واسطے تواڈے تے میرے دل دی ایک خواہش تے تمنا ہوندی ہے کہ ایسی چیز لے کے آویے جس دی ہر بندے جڑے ہیں او تعریف کریں، ایسا کپڑا لے کے آویے لوگ ویکھیں تا تعریف کریں، برتن ایسا لے کے آویے لوگ ویکھیں تا تعریف کریں۔ تو تے میں اتنے عقل مند تے سیانیاں اسی ایسی چیز نہ لے کے آندے جس دے اندر کوئی عیب تے نقص ہوئے، تو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ کولوں بھلا ای ہو جے عمر منگے جس دے اندر معاذ اللہ کوئی عیب تے نقص ہوئے۔ بیت اللہ ایسی جگہ ہے، اللہ دا گھر ہے، اتھے دو عظیم ہستیاں نے دو عظیم ہستیاں نو منگیا۔ ایک عظیم ہستی اس دا نام ابراہیم خلیل اللہ، دوسری عظیم ہستی اس دا نام سونا محمد الرسول اللہ۔ ابراہیم خلیل اللہ نے منگیا سونے محمد الرسول اللہ نو، اور سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منگیا فاروق اعظم نو۔ توجہ کرو، میرے پاک پیغمبر نے بیت اللہ دے اندر کیڑی دعا کیتی ہے اور ابراہیم خلیل اللہ نے کیڑی دعا کیتی، ان دعاواں دے ذرا غور و فکر کرو۔ جدو ابراہیم علیہ السلام ہر امتحان دے وچوں کامیاب تے کامران ہوئے، اللہ دا گھر تعمیر کر دے ودے نال ایک دعا بھی پہ کر دینے۔ توجہ کرے آئے، کیڑی دعا کیتی حضرت ابراہیم خلیل اللہ نے؟ فرمایا ربنا وبعث فيهم رسولا۔ حضرت ابراہیم خلیل اللہ فرماتے ہیں میرے اللہ، اے میرے پالن ہار اللہ، مشکل کشات حاجت روا اللہ، اے دکھیاں دے دکھ دور کرر والے میرے سونے اللہ، اے ہر فریاد دے فریاد نو سنن والے میرے سونے اللہ، میرے اللہ کے جویں جویں تو فرمائندہ گیا ہے میں خلیل انہیں کر کے وکھیندا گیا، میرے اللہ تیرا حکم آیا ہے
اے میرے پیارے خلیل اپنی قوم تے برادری دے سامنے کھڑا ہوا میرے اللہ میں اپنی قوم تے برادری دے سامنے کھڑا ہو گیا میرے اللہ تیرا حکم آئے اے میرے پیارے خلیل اپنے باپ دے سامنے ڈٹو میرے اللہ میں اپنے باپ دے سامنے کھڑا ہو گیا میرے اللہ تیرا حکم آئے اے میرے پیارے خلیل اگ دے اندر چھلانگ لگا دے میرے اللہ میں اگ دے اندر چھلانگ لگا دیتی ہے میرے اللہ تیرا حکم آئے اے میرے پیارے خلیل تو اپنی عفت ماں بیوی نو تے اپنے معصوم تے اکلوتے بیٹے نو ون کے بیابان جنگل دے اندر چھوڑ دے میرے اللہ میں اپنی عفت ماں بیوی نو تے اپنے معصوم تے اکلوتے بیٹے نو ون کے بیابان جنگل دے اندر چھوڑ دیتا ہے میرے اللہ تیرا حکم آئے اے میرے پیارے خلیل تو اپنے معصوم لختے جگر نور نظر دے گل دیتے چھری چلا دے میرے اللہ میں اپنے معصوم دے گل دیتے چھری چلا دیتی ہے میرے اللہ تیرا حکم آئے اے میرے پیارے خلیل میرے گھر نو تعمیر کر دے میرے اللہ میں تیرے گھر نو وے تعمیر کر دیتا ہے لہذا میرے اللہ کے جویں جویں تو فرمائندہ گیا میں خلیل انہیں کر کے وکھیندا گیا میرے اللہ اگے تیرا نمبر ہن میرا نمبر ہے اگے تیری واری آئی ہن میری واری ہے میرے اللہ ہن میں اپنا معاوضہ تے اجرت منگنا چاہنا اللہ کریم فرماندے نے خلیل منگ کی منگنا چاہنا ہے ابراہیم علیہ السلام فرماندے نے میرے اللہ میں تیرے کولوں ایسی چیز منگنا چاہنا جیڑی تیرے خزانے چ سب نالوں قیمتی ہے اللہ کریم فرماندے نے خلیل منگ منگنا تیرا کم ہے تے دیونا میں رب جلیل دا کم ہے اس وقت ابراہیم خلیل اللہ نے دعا کی تھی بیت اللہ دے اندر فرمایا ربنا وبعث فیہم رسولا اے میرے اللہ میں تیرے گھر نو بھی تعمیر کر دیتا ہے لہذا میرے اللہ ہونے اس بیت اللہ دا امام بھی بھیج دے اس کعبہ نو وساون والا محمد بھی بھیج دے تاکہ دنیا نو پتہ چل ونجے اے گھر تیرا بیت اللہ ہے اس نو تعمیر کرن والا ابراہیم خلیل اللہ ہے اس بیت اللہ تیرے گھر نو آکے وساون والا سونا محمد رسول اللہ اے ابراہیم علیہ السلام نے دعا کی تھی میرے اللہ تیرے گھر نو تعمیر کر دیتا ہے اس گھر نو وساون والا محمد پاک بھیج دے جیڑا آوے آکے تیریاں ایتاں پڑھ پڑھ کے انہاں نو سناوے انہاں دے دلاں نو پاک تے صاف کر دے وے اے ایک دعا کیتی ابراہیم خلیل اللہ نے دوسری دعا کیتی سونے محمد الرسول اللہ نے سونے پاک پیغمبر نے کیڑی دعا کیتی توجہ فرماؤ فرمایا اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن ہشام اے میرے اللہ اگر اسلام دی عزت چاہنے اگر اسلام دی سر بلندی چاہنے اگر اسلام دا بول بالا چاہنے کفر دا منہ کالا چاہنے وال میرے اللہ انہاں دوہاں دے وچوں ایک نو بھیج دے یا ہشام دے بیٹے عمر نو بھیج دے
یا خطاب دے بیٹے عمر نو بھیج دے۔ توجہ کرے آئے پاک پیغمبر دی دعا دیتے، غور کرے آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے اللہ انہا دعا دی وچوں جڑا تینوں پسند ہے تو اس نو بھیج دے۔ ان اللہ کریم نے دعا دے دلہ نو ویکھے آئے، حتیٰ کہ خطاب دے بیٹے عمر دے دل نو بھی ویکھے آئے، ہشام دے بیٹے عمر ابو جہل دے دل نو بھی ویکھے آئے۔ تو خطاب دا بیٹا عمر جیڑا ہے او میرے پاک پیغمبر نو لا علمی دی وجہ تو نہیں مندہ، اس نو میرے پاک پیغمبر دی عظمت شان دا پتہ کوئی نہیں ہے۔ تے جیڑا ہشام دا بیٹا عمر ہے ابو جہل ہے او میرے پاک پیغمبر نو زد دی وجہ تو نہیں مندہ، اس نو میرے پاک پیغمبر دی عظمت شان دا پتہ ہے۔ اس دے ہتھاں دے اندر کنکریاں نے کلمے پڑے نے، محمد دی نبوت دیاں شہادتاں ملیاں نے، اس دی اکھیاں دے سامنے چند دو ٹکڑیاں دے اندر تقسیم ہو گیا ہے۔ لہذا ہشام دا بیٹا عمر ابو جہل جڑا ہے او میرے پاک پیغمبر نو زد دی وجہ تو نہیں مندا، تے خطاب دا بیٹا عمر جڑا میرے پاک پیغمبر نو لا علمی دی وجہ تو نہیں مندا، تے جڑا زد دی وجہ تو نہ میرے پاک پیغمبر نو مندا، اللہ کریم نے اس نو ہمیشہ واسطے لانتی بنا دیتا ہے۔ تے جڑا لا علمی دی وجہ تو میرے محمد نو نہ مندا، اللہ اس نو ہدایت دے کے محمد دے درد نوکر تے غلام بنا دیتا ہے۔ ایک دعا کیتی ابراہیم خلیل اللہ نے، دوسری دعا کیتی سونے محمد الرسول اللہ نے۔ دعا ابراہیم خلیل اللہ دی بھی قبول ہوئی ہے، دعا سونے محمد الرسول اللہ دی بھی قبول ہوئی ہے، لیکن فرق ہے ہاں مسلمانوں، جڑی ابراہیم خلیل اللہ نے دعا کیتی ہے کئی پشتاں تو بعد میرے پاک پیغمبر اس دنیا دے اندر تشریف لے آئے، لیکن جدو میرے پاک پیغمبر نے دعا کیتی ہے رات نو میرے پاک پیغمبر نے دعا کیتی، دوسرے دن اللہ عمر نو محمد دے درد نوکر تے غلام بنا کے بھیج دیتا ہے۔ تو جدو حضرت فاروق اعظم آئے اسلام نو عزت ملی، اسلام دا بول بالا ہویا، کفر دا منہ کالا ہویا۔ فاروق اعظم دے آمن دے نال اسلام نو سر بلندی ملی۔ بل دوستو بزرگو، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جدو میرے پاک پیغمبر دا کلمہ پڑھے غلام بنن وقت ان غلامی اختیار کیتی ہے، ایسے عدل و انصاف دے نال زندگی گزاری حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے۔ جس وقت خلیفہ بنے نے 10 سال حکومت کیتی ہے، ایسے عدل و انصاف دے نال میرے پیر عمر نے زندگی گزاری ہے، جو فاروق اعظم دے دور دے اندر شیر تے بکری ایک جا تو رل کے پانی پیندے ہیں۔ اور اس محرم دی یکم تاریخ نو میرے پیر عمر دا یوم شہادت ہے، آپ نے جام شہادت نوش فرمایا۔ فیروز ابو لولو مجوسی لعین بدبخت نے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیتے نماز دی حالت دے اندر وار کیتے نے، زخمی کیتا۔ میرے پیر حسین رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیر عمر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو زخمی ہوئے گھر لے کے گئے نے، طبیب تے ڈاکٹر آئے دوا پلائیے، انہاں زخمہ لے رستان دی وچوں دوا باہر نکل گئی۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ ہون دوا دی نہیں، ہون دعا دی ضرورت ہے۔ تو چند نصیحتاں کیتیاں نے میرے پیر عمر نے، توجہ کرے آئے۔ آؤ مسلمانوں نبی دے دیوانیوں پروانیوں توجہ فرماؤ، میرے پیر عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے حضرت عبداللہ نو بلایا ہے، تے بلا کے فرمایا میرا بیٹا جانا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے دربار دے اندر، تے بڑے ادب دے نال انہاں نو گزارش کر، امیر المومنین دا آخری وقت آ گیا ہے، تے انہاں دے دل دے تمنا تے آرزو تے حسرت جو
پاک نبی دے پہلو دے اندر دفن ہونا چاہتے نے لہذا مسلمانوں توجہ کرے آئے حضرت عبداللہ جدو حضرت عائشہ صدیقہ دے کول گئے نے تے جا کے فرمایا اما جان امیر المومنین دا آخری وقت آ گیا ہے تے انہاں دے دل دی تمنا تے آرزو تے خواہش ہے جو میں روزے پاک دے اندر تواڈے حجرے دے اندر پاک نبی دے پہلو دے اندر دفن ہونا چاہنا اجازت دے دے وہ حضرت عائشہ صدیقہ نے جدو سنیا اکھیاں دے وچوں آنسواں دی برسات جاری ہو گئی ہے تے فرماویں لگیاں اگر کوئی ہو روندا میں انکار کر دیندی لیکن میں عمر نو انکار نہیں کر سکدے کیونکہ جدو میرے ہوتے مشکل وقت آیا ہاں میرے حق دے اندر گوائیاں اسے فاروق اعظم نے دتیاں جدو منافقہ نے میرے ہوتے تہمت لائی پراپو گنڈا بنایا پورے مدینے دی ماحول تے فضا نو خراب کیتا گا میرے پاک پیغمبر اپنی جگہ تے پریشان ہیں میرے والد اپنی جگہ تے پریشان ہیں حتیٰ کہ ہر صحابے اپنی جگہ تے پریشان لہذا اسے بے چینی دی حالت اندر میرے پاک پیغمبر نے اپنے سارے یارانوں مسجد نبوی دے اندر بلایا ہے تے بلا کے اللہ دے پاک پیغمبر نے اپنے ہر یار کو لوں رائے تے مشورہ لے آئے میرے پاک پیغمبر فرماندے نو میرے یارو دسو میری عائشہ دے بارے تہاڈا کیا خیال ہے کیا گمان ہے کوئی صحابی کوئی مشورہ دیندا کوئی صحابی کوئی رائے دیندا کوئی کہندا یا رسول اللہ تانوں عورتاں دی کمی کوئی نہیں تسی ہور نکاح فرما لو کوئی صحابی کہندا نہیں یا رسول اللہ تحقیق فرماؤ حتیٰ کہ چلدیاں میرے پاک پیغمبر دیاں نظراں پیاں حضرت فاروق اعظم تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یار فاروق تو کیوں خاموش ہے تو بھی کوئی رائے دے تو بھی کوئی مشورہ دے میں تینوں اللہ کو رو کے منگیا ہے اس وقت فاروق اعظم کھڑے ہوئے نے مسلمانوں توجہ فرماؤ حضرت فاروق اعظم فرمانے لگے یا رسول اللہ تسی مینوں اے دسو کہ جڑا عائشہ دے نال تساں نکاح فرمایا ہے اے نکاح تساں اپنی مرضی دے نال کیتا یا رب دے مرضی دے نال کیتا کائنات دے سردار پیغمبر دیاں پاک نگاواں پاک پیغمبر دے مبارک ہاتھ آسمان وال اٹھے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یار فاروق عائشہ دے نال جڑا میں نکاح کیتا ہے اپنی مرضی دے نال نہیں کیتا بلکہ میں رب دے مرضی دے نال کیتا ہے اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے میرے یار فاروق میں عائشہ دے نال نکاح جڑا کیتا اپنی مرضی دے نال نہیں بلکہ رب دے مرضی دے نال کیتا اس وقت فاروق اعظم نے فرمایا یا رسول اللہ جی اگر عائشہ دے نال تسا نکاح اپنی مرضی دے نال نہیں بلکہ رب دی مرضی دے نال کیتا ہے ول تانوں پریشان ہون دی ضرورت کوئی نہیں ول یا رسول اللہ سراسر تہاڈی عائشہ دے تے جھوٹا بہتان ہے سبحانک ھذا بہتان عظیم ول یا رسول اللہ تہاڈی عائشہ دے تے سراسر جھوٹا الزام ہے جھوٹا بہتان ہے کیونکہ یا رسول اللہ جڑا خدا تہاڈے جسم عطر دیتے گندی تے ناپاک مکھی نو بانا گوارا نہیں کردا او خدا تہاڈے بستر دیتے بھلا گندی عورت نو کیویں آون دیندا ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں کہ اس وقت جدو مشکل وقت پیش آیا میرے حق دے اندر گواہیاں عمر نے دیتی نے اج میں کیویں انکار کر دیواں تو حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت دے دیتی ہے آخرکار میرے پیر عمر رضی اللہ تعالیٰ عنہ روزے پاک دے اندر پاک نبی دے پہلو دے اندر دفن کیتا گیا پہنچی خاک وہیں پہ جہاں کا خمیر تھا
تو دوستو بزرگو، یکم محرم الحرام نو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے یوم شہادت ہے، اور 10 محرم الحرام نو نواسہ رسول جگر گوش بطول سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو دا۔ توجہ فرماؤ، میں تھوڑا جا ذکر پیر حسین دا کرنا ہے۔ میں اپنے پیر حسین دا تھوڑا جا ذکر کرنا چاہنا، جیڑے حسینی بیٹھو آکھو سبحان اللہ، جنہاں زبان اللہ دیتی آکھو سبحان اللہ۔ کون حسین؟ توجہ کرو، کون حسین؟ نبی دی تصویر حسین، زینب دا ویر حسین، علی دی شمشیر حسین، سنیاں دا پیر حسین، جنہ دا پیر حسین آکھو سبحان اللہ۔ کون حسین؟ با اصول حسین، جنت دا پھول حسین، نواسہ رسول حسین، جگرگوش بطول حسین، آکھو سبحان اللہ۔ کون حسین؟ جس دے بارے کائنات سردار پیغمبر نے فرمایا، لوگوں میرے تمہیں نواسے حسن اور حسین جنتی جوانہ دے سردار ہیں۔ کیا عظمت ہے، کیا شان ہے، کیا مقام اللہ نے عطا فرمایا ہے کہ میرے پیر حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی اماں ہے او ساری جنتی عورتوں دی سردار ہے، اور میرے پیر حسین دا والد او ہے جڑا سارے ولیاں دا سردار ہے، میرے پیر حسین دا نانا او ہے جڑا سارے نبیاں، سارے رسولاں، سارے پیغمبراں دا سردار ہے، اور خود میرا پیر حسین تے حسن جنتی جوانہ دے سردار ہیں۔ کیا عظمت تے کیا شان ہے۔ اور میرے پیر حسین رضی اللہ تعالی عنہ دا اس محرم الحرام دی 10 تاریخ نو جامع شہادت نوش فرمایا آپ نے اور آپ دے خاندان والے نے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کئی نسبتہ حاصل ہیں۔ ایک تا میرے پاک پیغمبر دے نواسے ہیں، دوسرے میرے پاک پیغمبر دے صحابی ہیں، اور تیسرے میرے پیر حسین اپنے نانے محمد الرسول اللہ دے شاگرد ہیں۔ تعلیم حاصل کی تھی نانے محمد الرسول اللہ دے کولوں۔ توجہ فرماؤ مسلمانوں، حضرت امام حسین کیڑی عظمت تے کیڑے شان والے ہیں۔ او مسلمانوں، نبی دے دیوانے او پروانے او، توجہ فرماؤ، جدو میرے پیر حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے نے، مبارک باد دیتے گئی یا رسول اللہ، مبارک ہوئے توڑی بیٹے فاطمہ نو اللہ نے بیٹا عطا فرمایا ہے، تے میرے پیر حسین نو کائنات دے سردار پیغمبر ہتھاں تے چایا ہے، تے اللہ دا شکر ادا کیتا ہے۔ والنبیاں دے سردار نے حسین ابن علی دے کن دے اندر اذان آپ دیتی ہے، یا رس حسین دی بھلا نماز کیویں قضا ہو سکتی ہے جس دے کنہ دے اندر اذان نبیاں دے سردار محمد پاک نے آپ دیتی ہوئے۔ والتوجہ فرماؤ مسلمانوں، جدو توڑے میرے گھر بچہ پیدا ہوندہ ہے، اس کہنے ہیں کہ جا کے مولوی صاحب نو، حافظ صاحب نو، قاری صاحب نو بلا کے لے آؤ، جو ساڑھے بچے دے کنہ دے اندر اذان دے وے۔ قربان ونجا حسین میں توڑی عظمت شان کو لوں، جدو تسی پیدا ہوئے توڑے کن دے اندر اذان دیون والا نبیاں دا سردار محمد پاک آپا۔ والتوجہ فرماؤ مسلمانوں، جدو توڑے میرے گھر بچہ پیدا ہوندہ ہے، توڑے تے میرے بچے نو گھٹی دیون والیاں پھپھیاں تے ماسیاں ہوندیاں نے، چاچے تے مامے ہوندے نے، لیکن حسین کیڑی عظمت کیڑی شان دا مالک ہے، جدو حسین ابن علی پیدا ہوئے نے، گھٹی دیون والے نبیاں دے سردار محمد پاک آپائیں۔ والتوجہ فرماؤ، گھٹی کس چیز دے نال دیتے یہ اللہ دے پاک پیغمبر نے اپنے مبارک زبان حسین دے منہ دے اندر رکھ دیتے ہیں۔ حضرت حسین ابن علی دے حلق دے اندر جڑی سب نالوں پہلی چیز ہے او میرے محمد دا لعاب
لعابے او لعابے دہن جڑا علی دی اکھ تے لگے علی نو شفا مل ونجے او لعابے دہن جڑا صدیق دی ایڑی تے لگے صدیق نو شفا مل ونجے او لعابے دان اتنیاں برکتاں والا جی اگر کھارے کھو دے اندر کھارے پانی دے اندر آوے تے باغ پیغمبر دے لعابے دہن دے برکت دے نال او کھارا پانی وی جیڑا مٹھا ہوویندا ول توجہ فرماؤ جدو توڑے میرے بچے کھیڈن دے قابل ہو ویندے نے کسے دے بچے پلاسٹک دے کھڈاوڑیاں دے نال کھیڈ دے نے کسے دے بچے مٹی دے کھڈاوڑیاں دے نال کھیڈ دے نے لیکن جدو حسین ابن علی کھیڈن دے قابل ہوئے نے نانے محمد دیاں کالیاں زلفاں دے نال کھیڈ دے آئیں ول توجہ فرماؤ مسلمانوں میرے پاک پیغمبر نے نام بھی آپ رکھے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا علامہ شبیر احمد عثمانی صاحب حضرت صاحب تشریف لے آئے نے انشاءاللہ حیات باقی ملاقات باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین